ہاں جی، سجے ہتھ کٹاری پکڑی نظر برابر آوے، کرے ہتھ یوسف دیاں زلفاں سب کوئی مارن دھاوے۔ حضرت یوسف علیہ السلام ہوراں دا اک بھائی یہودا، اوہدے دل دے وچ ترس آ گیا، رحم آ گیا، تے کی کردا اے؟ ہے او محبوب یہودا جس نے ترس دلے وچ آیا، تے زکریا وانگوں یوسف تائیں سینے نال لگایا۔ تے کرے دعائیاں ایہہ کھلیاں بھائی او جھگڑے نال بھراواں۔ تے جے کوئی مارے او یوسف تائیں او میں نال او مر جاواں۔ تے اتنی حالت او نال دیواراں صاف حقیقت آہی۔ تے گھر تھی لے کر او کھوہ وچ پایا جیویں حبیب الٰہی۔ ہے جیویں سوداگر او مالک آیا لکھیا حال تمامی۔ تے بردہ ہو کر او جیویں وکھایا یوسف نبی او گرامی۔ تے جدوں بھائیاں نے ویکھیا نا دیواراں دے اتے کہ جکن جکن کیتے آ، اوسے طرح نقشہ سامنے آ گیا۔ تے کی کردے نیں؟ ہے جدوں روہیلے ایہہ حالت ڈٹھی عین برابر ساری، تے آ گئی جان او شکنجے اندر، فکر پیا اک واری۔ تے ہنجو رو کر ایہہ نال اشارت بھائیاں نوں فرمایا۔ تے دفتر ثابت ایہہ عملاں والا پیش آ ساڈے اج آیا۔ کہندے نیں اج جو کوئی اسی کردے رہے ہاں، اوہ سارا نقشہ سامنے آ گیا جے۔ کوئی ویکھدا رہیا اس ویلے، کوئی مخبر ایسا بندہ سی جیہڑا ویکھدا رہیا سی تے اوہنے ایہہ سارا کجھ ویکھیا۔ کیویں جی؟ ہے کوئی مخبر او صادق صادق اس دن ایسی نال، تے سچ برابر اوئے عمل ساڈے جس نے ویکھ وہالے۔ ایہہ سن کر بات او روہیلے کولوں نظر اٹھائی بھائیاں، تے ویکھ تمامی ایہہ روون لگے چھم چھم ہنجو اوئے آئیاں۔ چوری پھڑی گئی۔ آہندے نیں اج جو کجھ اسی کردے رہے ہاں، اوہ دیواراں تے صاف نظر آ رہیا اے۔ تے کی فرماندے نیں؟ ہے عمل ساڈے ایہہ نال دیواراں دیون خلاف گواہی، تے بچن محال ایہہ عدالت اندر پیش جناب الٰہی۔ تے بڑے خوش بیٹھے سن کھانا کھاندیاں بھائی۔ جس طرح حضرت بنیامین علیہ السلام ہوراں نوں حضرت یوسف علیہ السلام ہوری لے کے گئے تے سارے بھراواں نے کھانا کھادا تے بڑے خوش باش۔ تے جس ویلے اوہ عمل ویکھیا تے فیر کی کردے نیں؟ ہے خوش موجاں وچ اوہ بیٹھے آہے، جد اوہ حال ڈٹھو نے، تے اچن چیت اوہ سراں دے اپر غم دا جال پیو نے۔ تے اس دن سب اوہ یوسف دے بھائی رو رو کے پچھتان، تے ہتھ نہ آوے اوہ وقت ویانا، ہو گئے بہت نمانے۔ تے رنگ اڈ گئے ساریاں بھراواں دے۔ ہے زردی ورتی ہے ہر اک تائیں، اڈ گیا رنگ اوہناں دا۔ تے برقعے اندر ہے حضرت یوسف، ویکھے حال تنہاں دا۔ تے حکم سنایو سو۔ اوہ کی فرماندے نیں حضرت یوسف علیہ السلام ہوری؟ ہے حکم سنایو سو اے نفراں تائیں، میرا کھانا آوے۔ تے کھاون لگا اے پائیاں تائیں، اوہ اے فرمان سناوے۔ اے یا اولاد نبی دی کیوں نہیں کھاندے کھانا؟ تے حکم کرو جو اے طلب تساڈی، عیش کرو من بھانا۔ حضرت یوسف علیہ السلام ہوری فرماندے نیں بھائیاں نوں کہ کیا تہانوں ایہہ کھانا پسند نہیں آیا؟ کیوں نہیں کھا رہے تسی؟ تے حضرت یوسف علیہ السلام ہوراں دے بھائی فرماندے نیں، ہے کہن لگے، ہے کوئی وقت آ سانوں یاد دلاں وچ آیا، تے عیش آرام او نہ رہ گیا کوئی، کھاون تھی دل چاہیا۔ تے جے سرکار ہویا ساڈے، آہندے نیں، جے تسی ایسے کمرے وچ سانوں بٹھائی رکھیا نا، تے ایہہ کھانا ساڈے سنگوں نہیں لنگھنا۔ کی فرماندے نیں؟ ہے جے سرکار ایہہ ساڈے تائیں اس مکان بٹھاوے، تے کسے آرام او نصیب نہ ہووے، ہر کوئی نہ کوئی کھانا کھاوے۔ اس ویلے وی ہے حضرت یوسف اپنا آپ چھپایا، تے چلو مکان ایہہ ساڈے اپر نال پیار بتایا۔